حقی مخلوق نوں خلقت وچ جیں مان دتے اشرف دے، انہاں دے کرم سوا کم ذات جنس نوں کیہڑے جوڑ نشان شرف دے۔ وت ویکھیا راہ سائیں رعیت دے ہتھوں در طاہر پاک صدف دے۔ کئی شام تے کوفہ، سامرا، کربل، بنے کجھ مہمان نجف دے۔ تین سب توفیقاً اے مالک خالق ہر دا۔ موسیٰ فرعون تے غالب آسی، نہ ذہن کفر کم کردا۔ ہن اوں سٹیج تے پہنچ گئے ہاں جتھے سفر ہے بارڈر زر دا۔ ککھوں لکھ راہ سائیں نوں طے کرنا، ہئی واسطہ غل اصغر دا۔ ستار عاصی دیاں عیباں دا تیرا لکھ لکھ فیض عطا ہویا۔ میرا حق ہا سجدے چ دم ترٹدے، میتھوں کوئی نہیں فرض ادا ہویا۔ ایڈے شان تے دان دے لائق نہ ہم، تیڈا ہر احسان سوا ہویا۔ ہر آس منور دی پوری ہو گئی، کوئی رہ وی گئی تاں کیا ہویا۔ دل پتھر توں پتھر وی میدا ہو گئے، چکی ہجر دے وچ پس پس کے۔ اکھیں چٹیاں وانگ یعقوب نبی دے، اوہدے ہجر دے وچ رس رس کے۔ جیہڑیاں چادر وچ روپوش ہوئیاں، ہک وار او زلفاں دس کے۔ راہ سائیں حوراں ہوئیاں علمان تے کیا، یزدان دا دل پیا وسکے۔ جیہڑا ہاں صورت انسانی وچ، ایہہ وی تیڈیاں ہن بھلیائیاں۔ ہکے جتنی ہووم اتنی تھوڑی، ہن میں وچ او بریائیاں۔ پر متاں فعل محمد عربی دے چا کرم کما رب سائیاں۔ راہ منور کو رول نہیں، مینوں تیریاں لکھ وڈیائیاں۔ راہ منور کو رول نہیں، میکوں تیریاں لکھ وڈیائیاں۔ میرے مدنی میم کوں جے آہوے دے او مصری دست بریدہ، اسے میم دی سونہہ کوں بھل ویندا ماہ کنعاں دی نگری دا۔ تے نہیں ماہ اشارہ ہک جھل سکدا اٹھی میم دی ہک انگلی دا۔ شالا راہ سائیں میموں پجن مراداں، وسے گھر اجڑی پجڑی دا۔ انسان توں شکر ادا کتھ ہوندن، ایڈے ذات تیری دے بھلے۔ کوئی دس سکدا ہے جیہڑے زندگی وچ پئے کیتن کم کللے۔ اوہدی ذات محبوب دا صدقہ ہے، پائے انج عیباں تے پلے۔ کیتی جنت عطا راہ سائیں جیہاں کوں، تیرے حوصلے بلے بلے۔